فرمانا میں کوشش کرانگا اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اونا لوگاں دا تذکرہ کرا جنہ دی وجہ تو آسمان تو اللہ فرشتیاں دا نزول فرما دیندے نے او اللہ دے پسندیدہ لوگ نے جنہ دیاں اداماں نو دیکھ کے جنہ واسطے دعاواں ہو رہیاں نے پھر اللہ اونا تے اپنے فرشتیاں دا نزول فرما دیندے نے۔ مسند احمد دی روایت ہے میرے اور تسا دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دا ایک پروانہ آمنہ دے لال علیہ السلام دے کول آیا، عرضہ کردہ اللہ دے نبی جی میرے گھر تشریف لے آؤ میں تو انو کھانا کھلانا چاہتا ہے۔ آمنہ دے لال علیہ السلام اس پروانے دے در دولت تے گئے ہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کھانا تناول فرمایا ہے۔ آمنہ دے لال علیہ السلام اپنے صحابی واسطے ہیں آقا دعاواں کر دے نظر آمدے نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام پڑھ دے نہیں۔ آپ فرماندے نے افطار علیکم الصائمون، افطار علیکم افطار عندکم الصائمون وَأَكَلَ طَعَامُكُمُ الْأَبْرَارُ وَتَنَزَّلَتْ عَلَيْكُمُ الْمَلَائِكَةُ۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے افطار عندکم الصائمون، اللہ تیرے گھروں روزے دار روزے افطار کر دے رہے، اللہ تیرے گھر دے اندر نیک لوگانو کھانا کھان دی توفیق عطا کر دے، نیک لوگ تیرے گھر دے اندر آن کے کھانا کھانے۔ آقا فرماندے نے اللہ دے رحمت والے فرشتیاں دا نزول تیرے گھر دے اندر ہوئے ہیں۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے اللہ تیرے تے راضی ہو جاوے ہیں، اللہ دے فرشتے تیرے واسطے رحمت دیاں دعا ماں کرنے، اور اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ اللہ نو راضی کر دے، جیڑا بندہ اپنے مالک نو راضی کر دے، عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دا غلام ہے، عرضہ کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، آپ فرماندے نے تہارو حاضر الجسدہ ہے، آقا فرماندے نے او دنیا جہان دے او لوگوں ہیں اپنے جسمانو پاک رکھیا کرو، اپنی طہارت دا خیال رکھیا کرو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے انسان جدو اپنے جسم نو پاک رکھ دیں، اپنی طہارت نو پاک رکھ طہارت دا اہتمام کر دیں۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا ہے اے بندہ رات سوندیں تے باوضو ہو کے سوندیں۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نہیں اللہ ایک فرشتہ اے دے کمرے اندر مقرر
فرما دیندے نے جیڑا فرشتہ اے دے واسطے رحمت دیاں دعاواں کر دے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے جدو انسان اپنے جسم نو پاک رکھے گا ہے باوضو ہو کے اے بندہ آرام کر دے اے دے واسطے فرشتے دعاواں کر دینے پہ میرے آقا علیہ السلام نے فرمایا ہے وضو کرم دے نال ہے اللہ اس بندے نو روحانی سکون بھی عطا کر دینے باوضو ہر وقت رحم دے نال ہے اللہ جسمانی سکون بھی اینو عطا کر دینے اور میں تے حدیث پاک اندر انج بھی پڑھیا ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ رات نو باوضو ہو کے سو جاندے ہیں رات دے پچھلے پیر یا رات دے کسے حصے دے اندر بھی اے دی اکھ کھل جاندی ہے اے بندہ اٹھ کے اللہ دے کولوں دعا کر لیندے ہیں آقا فرماندے نے جیس جیڑی بھی دعا کر دے اللہ اس بندے دی دعا نو رد نہیں کریا کر دے اللہ اے دی دعا نو قبول کر لیا کر دے نہیں بشرطے کہ بندہ باوضو ہو کے سومے اے دا سون والا طریقہ بھی میرے پاک پیغمبر دے حکم دے مطابق ہوئے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے ہر انسان سوندے ہر بندہ آرام کر دے اگر آرام کرنے سونے تے نبی دے طریقے دے مطابق سو جائے اللہ آسمان تو تیرے تے رحمتان دا نزول کر دے گا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے جدو رات سون لگنے حق اے بن دے بندہ اپنی زبان تو آکے اللہم بسمک اموت و احیا اے کلمات اپنی زبان تو ادا کریں پھر اینو آرام کرنا چاہیے یا بخاری شریف اندر ایک روایت موجود ہے آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے اے بندہ اپنی زبان تو آکھیں اللہم اسلمت نفسی الیکا آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے اے بندہ پوری دعا نو پڑھیں میرے آقا علیہ السلام فرماندے نے اے بندہ اگر رات ستیاں پیاں دنیا تو رخصت ہو جاندے ہیں آقا فرماندے نے اے بندہ ملت اسلامیہ تے فوت ہوئے گا ہے اگر اے بندہ صبح بیدار ہوندے ہیں آقا فرماندے نے خیر دے نال بیدار ہوئے گا ہے بھلائی تے اللہ اے نو بیدار فرمان گئے ہیں میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ رات نو سوندے ہیں اے دعاواں پڑھ کے سویا کریں یار میرا تیرا معاشرہ کیسا معاشرہ چل دے ہیں ادھی رات دا وقت گزر جاندے ہیں نوجوان نسل موبائل چلاندیاں نظر آندی ہے موبائل چلاندیاں ہاتھ اندر موبائل تے نیند آ جاندی ہے انہاں نو نہیں پتا سا دعا بھی پڑھ کے سونا ہے انہاں نو نہیں پتا سا اللہ نو یاد بھی کرنا ہے پھر شکوے کر دینے حضرت جی میرے بیٹے نو فلاں بیماری لگ گئی ہے حضرت جی میرے بیٹے دیاں نیندراں اڑ گئیاں نے ساری رات سوندا نہیں پتہ نہیں کی جادو اے دیتے چل گیا ہے کسے شریکے نے اے دیتے جادو کر دیتا ہے اے دیتے فلاں معاملے ہو گئے نہیں انو جنات دا
دا اثر ہو گیا ہے اللہ ذوالجلال دی قسم ہے جدو ساری رات غیر محرم عورتاں دے نال تیرا نوجوان گلاں کردہ گزارے گا ہے جدو اللہ نو یاد کر کے سونا نہیں پھر تیرے تے اینا چیزاں نہیں حملے کرنے نہیں اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو بندہ رات سوندہ تے اے دعا پڑھ لیندہ ہے میرے آقا علیہ السلام فرماندے نے نال اپنی زبان تو ایک کلمات ادا کریں اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر اے بندہ اپنی زبان تو ایک کلمے پڑھ لیندہ ہے اللہ ذوالجلال دی قسم ہے لن یزال من اللہ حافظ ولا یقربک شیطان میرے آقا علیہ السلام فرماندے نے اے ساری رات بندہ ہے اللہ دے فرشتیاں دی نگرانی دے اندر آرام کر دیں اے دے کول شیطانی کوئی بھی ایسے اثرات دیتے نہیں ہو سکتے ہیں اللہ اینو شیطان تو دور کر لیندہ ہیں اللہ برے خیالات تو اینو دور کر لیندہ ہیں یارے اس وقت تیرے تے اللہ دے انعام ہون گئے جدو تیرے سوندہ طریقہ میرے پیغمبر دی سنت دے مطابق ہوئے گا ہے پھر آسمان تو رب فرشتے نازل کرے گا ہے اے فرشتے تیرے واسطے دعا ماں کرن گے فرشتے تیرے محافظ بن کے رات گزارن گے اللہ ذوالجلال دی قسم ہے تو آرام کرنا ہے پیا رشتہ دار کول کوئی نہیں ماں باپ کول کوئی نہیں اللہ ذوالجلال دی قسم ہے تو رب نو یاد کر کے ستائیں اللہ نے تیرے واسطے نگران فرشتے مقرر کیتے نہیں اے فرشتے تیرے واسطے دعا ماں کر دے نظر آ رہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لوگو اللہ نو یاد کریا کرو او عمل کریا کرو جنہ دے کرم دے نال آسمان دا رب تواڈے تے راضی ہو جائے اللہ راضی ہو جان گئے اللہ پھر بدلے اندر آسمان تو فرشتے نازل کرن گئے اے فرشتے تیرے حق اندر دعا ماں کر دے نظر آن گئے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے وَمَجْتَمَعَ قَوْمٌ فِي بَيْتٍ مِّن بُيُوتِ اللَّهِ يَتْلُونَ كِتَابَ اللَّهِ وَيَدْرَسُونَهُ بَيْنَهُمْ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ وَحَفَّتْ عَلَيْهِ إِلَّا نَزَلَتْ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ وَخَشِيَتْهُمُ الرَّحْمَةُ وَحَفَّتْ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اللہ دے گھراں دے اندروں کسے گھر دے اندر بھی بے کے آسمان والے رب دی نازل کردہ کتاب نو پڑھ دیں قرآن مجید دی تلاوت کر دیں آمنہ دلال علیہ السلام فرماندے نے اللہ اس بندے نو سکون نازل کر دیندے نے اللہ اس بندے تے اپنی رحمت کر دینے انہوں رحمت دے اندر ڈانپ لیندے نے وَخَشِيَتُهُمُ الرَّحْمَةَ وَحَفَّتْ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ
ملائکہ ہیں۔ آقا فرماندے نے اللہ مقرب فرشتیاں دا ساتھ انہوں عطا کر دیندے نے۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا ہے اللہ دی کتاب نو رب دے گھر دے اندر بہ کے تلاوت کر دے نہیں، اے بندے قرآن نال پیار کر دے نہیں، قرآن دیاں تلاوتاں کر دے نظر آندے نہیں۔ یار ذرا 10-20 سال ذرا پیچھے چلتے صحیح نہ ہیں، میری تیری مساجد دے اندر اے وڈیرے لوگ جڑے نے فجر دی نماز پڑھیا کر دے ہیں، نماز پڑھ کے ہر بندہ قرآن پڑھ کے بہ جاندا ہے، قرآن دیاں تلاوتاں مسجد اندر شروع ہو جاندیاں ہیں، اے بزرگ قرآن دیاں تلاوتاں کریا کر دے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام ہے اونا بندیاں تے خوش ہوندے نے جڑے بندے او دے گھر دے اندر بہ کے تلاوتاں کر دے نے۔ ذرا ہون نظر دوڑا کے دیکھتے صحیح نہ ہیں، میرا تیرا معاشرہ انج دا ہو چکے آوے ہیں، اے قرآن پڑھن والے بھی نظر نہیں آندے ہیں، نماز پڑھن والے بھی اے ناندروں نظر نہیں آندے ہیں۔ او دو لوگاں نو شعور سی، لوگ قرآن نال پیار کر دے سن، لوگ اللہ دا ڈر دل اندر سما کے رب دے قرآن دیاں تلاوتاں کریا کر دے سن۔ اللہ ذوالجلال دی قسم ہے چند مساجد رہ گئیاں نے جتھے وڈیرے بندے نوجوان فجر دی نماز تو بعد بہ کے قرآن دیاں تلاوتاں کریا کر دے نے، توڑے ہی او گھر رہ گئے نے جتھے ماما اٹھ دیاں نے اولاداں نو اٹھا کے آپ نماز پڑھ کے قرآن پڑھن بہ جاندیاں نے، اے قرآن دیاں تلاوتاں کر دیاں نے، اللہ اینا کران دے اندر رحمتان دے نزول کر دے نے۔ اللہ ذوالجلال دی قسم ہے ان فجر دی نماز ہوندی ہے، نوجوان بھی اٹھ کے چلا جاندے ہیں، بزرگ بھی اٹھ کے چلا جاندے ہیں، چند بندے قرآن دی تلاوت کر دے نے۔ اگر کوئی بیٹھا ہے تے موبائل کھول کے بیٹھا ہویا ہے، اگر پوچھ لیا یار قرآن دی تلاوت بھی کریا کر، آندہ حافظ جی توانو کی پتہ ہے میں موبائل تے قرآن ہی پڑھدا سا پیا ہے، جدو قریب ہو کے دیکھیا جاندے ہیں اے بندہ فیس بک چلاندہ نظر آندہ ہے، اے یوٹیوب چلاندہ نظر آندہ ہے، اے واٹس ایپ تے گلا کردہ نظر آندہ ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میری تیری ناکامی دا سبب بھی ہے بے اسا قرآن نو پڑھنا چھڑ دیتا ہے، قرآن نال ساڑیاں محبتاں ختم ہو گئیاں ہیں، ایسے وجہ تو ہی تے اسی در در دے منگتے بن گئے ہیں، در در دے سوالی بن گئے ہیں، در در تے جا کے اسی اپنیاں جبینے نیاز رکھن والے بن گئے ہیں، در در تے جا کے اسی اپنے رونے پہ رونے آئے جناب منو فلاں مرض لگ گئی، منو فلاں بیماری لگ گئی، یار تینوں بیماریاں نہ لگن تے کی ہووے جدو قرآن تو منہ پھیر لے آوے، اللہ پھر تیرے تے آسمان تو رحمت دے فرشتے نہیں نازل کرن گئے بلکہ اللہ دی طرفوں تیرے تے لانتا ہون گیا ہے، رب دے فرشتے آندیاں تیرے تے لانتا ہون گیا ہے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے بندے اللہ دے گھران دے اندر بہ کے رب دے قرآن دی تلاوت کر دے نہیں، آقا فرماندے نے نازلت علیہم السکینہ ہے، اللہ آسمان تو اینا تے سکون نازل کر دیندے نہیں۔ یار ذرا دیکھتے صحیح نہ ہیں جڑے بندے فجر تو بعد بہ کے قرآن پڑھ دے نہیں، اے لوگ آندے نے یار انج دل نو سکون تے اطمینان مل گیا ہے، میں صبح قرآن پڑھنا میں سارا دن میرا بڑا باسکون گزر جاندہ ہے۔ اللہ ذوالجلال دے پاک پیغمبر فرماندے نے اللہ دوسرا انعام اس بندے تے اے فرماندے نے وغاشیاتہم الرحمہ ہے، فرمایا اللہ انہوں اپنی رحمت دے اندر ڈانپ لیندے نے، اللہ رحمت دے اندر لیندے نے۔ میرے آقا
आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने वहफ़्फ़त अलैहिमुल मलाइका, मेरे आका फरमांदे ने अल्लाह इन्हां वास्ते मुकर्रब फरिश्ते नाज़िल कर देंदे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने अल्लाह दे फरिश्ते भी इन्हां ते नाज़िल हो जांदे ने। व ज़करहुमुल्लाहु फी मन इंदहु, मेरे आका फरमांदे ने अल्लाह इन्हां बंदियां दा तज़किरा अपने मुकर्रब ते आला फरिश्तियां दे अंदर कर देने, जेड़े बंदे अल्लाह दे कुरान दी तिलावत कर देने। अल्लाह इन्हां बंदियां ते आसमान तो फरिश्तियां दा नज़ूल फरमाया कर देने। यार तीसरा अमल केड़ा अमल है जेड़ा करन दे नाल अल्लाह आसमान तो फरिश्ते नाज़िल कर देंदे ने। अल्लाह जुल जलाल दे पाक पैगंबर दा सहाबी हजरत सफवान रज़ी अल्लाह ताला अन्हु, हजरत अबू दरदा रज़ी अल्लाह ताला अन्हु दे दरे दौलत ते गए ने। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया तीसरा अमल केड़ा अमल है? इंसान अपने मुसलमान वीर वास्ते या मौजूद है ते तद भी, अगर ए बंदा मौजूद नहीं ते तद भी ए वास्ते दुआ करदा रवे। अल्लाह जुल जलाल वल इकराम देते खुश हो जांदे ने। अल्लाह आसमान तो फरिश्ते नाज़िल कर देने। हजरत सफवान फरमांदे ने मैं हजरत अबू दरदा रज़ी अल्लाह ताला अन्हु इन्हां नूं मिलन वास्ते इन्हां दे दरे दौलत ते गया है। हजरत अबू दरदा इन्हां दी वालदा हजरत उम्मे दरदा नाल मुलाकातां होईयां। फरमांदियां ने बेटा अबू दरदा ते घर अंदर मौजूद कोई नहीं। अम्मा जी अबू दरदा किथे गए ने? फरमाया बेटा बाहर गए ने, थोड़ी देर बाद आ जाणगे। उम्मे दरदा फरमांदियां ने अबू हजरत सफवान नूं मैनूं पता लगा है तुसी इस साल हज दा इरादा कीता है, तुसी हज दे महज करन वास्ते जाना चाहते हो। हजरत सफवान फरमांदे ने अम्मा जी मैं हज दा इरादा कीता है, हज करन वास्ते जाना चाहना है। अम्मा फरमांदियां ने फादो उलाना बेखैरिन, पुत्रा हज ते जावे मैनू भी अपनियां दुआवां दे अंदर याद रखी, मेरे वास्ते भी दुआ करी। हदीस पाक अंदर आउंदा है आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने जिदो बंदा अपने मुसलमान भाई वास्ते दुआ करदा है अल्लाह जुल जलाल वल इकराम एक फरिश्ता मुकर्रर कर देने। ये आंदा अल्लाह मेरे मुसलमान वीर नूं फलां नेमत दे नाल भी नवाज दे, अल्लाह इनू फलां नेमतां भी अता कर दे। एक हदीस पाक अंदर आउंदा है फरिश्ता आमीन आमीन आखी जांदा है। एक रवायत दे मुताबिक आउंदा है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने फरिश्ता आंदा अरशां दे रब्बा ए अपने वीर वास्ते इन्नियां नेमतां मंगदा है पिया है, अल्लाह जो इन्ने मंगया है अल्लाह कबूल कर ले, अल्लाह इनू भी ओ नेमतां अता कर दे जेड़ियां नेमतां अपने मुसलमान वीर वास्ते मंगदा है पिया है। अल्लाह अल्लाह है अल्लाह दे प्यारे पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत अबू दरदा रज़ी अल्लाह ताला अन्हु, हजरत अबू दरदा दे दोस्त जेड़े ने 350 बंदा है, एक रवायत दे मुताबिक 300 दोस्त ने। हजरत अबू दरदा जिदो दुआ शुरू कर दे एक एक दा नाम लैके दे वास्ते दुआ कर दे अल्लाह मेरे फलां दोस्त नू फलां नेमत दी जरूरत है, अल्लाह इनू ए नेमतां अता कर दे, अल्लाह फलां वीर नू फलां नेमत दी जरूरत है, अल्लाह इनू ए नेमतां अता कर दे। हजरत अबू दरदा इन्हां दे नाम लै लैके इन्हां वास्ते दुआवां कर दे। यार जरा इधर अपने ही गिरेबान च मुंह पा के सोच लईए मुसलमान वीर वास्ते दुआ करना ते दर किनारे असी ते अपने
اپنے واسطے بھی دعا نہیں کر دیں اللہ میرے باپ تے رحم کر دیں اللہ میرے ویران تے رحم کر دیں اللہ میریاں بہناں تے رحم کر دیں اللہ جڑے انہاں اندروں بیمار نے انہوں شفا عطا کر دیں اللہ جڑے دکھی نے دکھ دور کر دیں اللہ جڑے مجبور نے مجبوریاں دور کر دیں اللہ جڑے قرضیاں دے مقروض نے اللہ قرضے ادا کرن دی توفیق عطا کر دیں یار اسی تے مسلمان واسطے دعا تے درکنار اسی اپنے واسطے بھی دعا نہیں کر دیں اے کوئی وجہ ہے پھر اسی اللہ دی طرف آزمائشاں اندر مبتلا ہیں جدو اسی دوسرے واسطے دعا کران گے یار میں ایک دعوت فکر دینا چاہنا ہے اگر چاہنا میری دعا قبول ہو جاویں اللہ میرے تے راضی ہو جاویں آسمان تو رب فرشتیاں دا نزول کر دیں پھر جدو دعا کرنا ہے اپنے عزیز و اقارب دے نام لے کے دعا کریا کر جدو دعا کرنا ہے اپنے نہ دوستاں یاران دے نام لے کے دعا کریا کر اگر چاہنا میری دعا قبول ہو جائیں پھر اینا واسطے دعا کریا کر اللہ او نعمتاں تینوں بن منگے ہوئی عطا فرما دین گے اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ دوسرے ہم واسطے دعا کر دیں اللہ ذوالجلال والاکرام اے دے واسطے بھی رحمتاں دے فرشتیاں دا نزول کر دینے یار چوتھا وہ عمل ہے جڑا کیتیاں اللہ آسمان تو فرشتیاں دا نزول کر دینے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے کوئی تو آڈے اندروں بیمار ہو جاوے اے دی بیمار پرسی کریا کرو جدو بیمار پرسی کرن واسطے جاؤ گے اللہ 70,000 فرشتیاں دی ڈیوٹی لگا دین گے اے تو آڈے واسطے دعا ماں کرن گے تو آڈے واسطے اللہ دے کولو بخشش منگن گے ایک حدیث پاک دے اندر ہم دیں میرے آقا علیہ السلام فرمان دینے اے بندہ تور پہ ہے بیمار دی بیمار پرسی کرن واسطے آقا فرمان دینے وَقَانَ لَهُ خَرِيفٌ فِي الْجَنَّةِ اے بندہ جنت دے باغ دے اندر بیٹھا ہویا ہے جب تک اس بیمار دے کول بیٹھا ہے اے دی بیمار پرسی کرن آیا ہے آقا فرمان دینے جنت دے باغ اندر بیٹھا ہے ایک روایت دے مطابق میرے آقا علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے لم یزل فی خرفت الجنت حتی یرجع آقا فرمان دینے جب تک بیمار دے کول بیٹھے ہیں میرے پیغمبر فرمان دینے جنت دے بغیچے دے اندر بیٹھے ہیں حتیٰ کہ توٹھ کے جب تک واپس نہیں چلا جاندہ ہے یار بیمار دی بیمار پرسی کریا کر نمازی بندے نے اینا دا حق بن دیں اینا دا امام مسجد اندر نہیں پتہ کریا کرو کہ یار کی گل کیوں مسجد اندر نہیں آ رہے کوئی نمازی بیمار ہو جائے حق بن دے پتہ کریا کرو فلاں نمازی مسجد دے اندر نہیں آ رہا ہے اسی نہیں کدی پوچھے آئے نہیں آؤندہ تے نہ آوے سانو اے دی کی ضرورت ہے نماز پڑھنی ہے تے اپنے واسطے ہیں نانا میرے مسلمان ویرا ہیں میرے سونے آقا دی تربیت انج دی نہیں آقا فرمان دینے بیمار دا پتہ لیا کر بیمار دی بیمار پرسی کریا کر ان بیمار پرسی کرن واسطے چلا جاننا ہے حق بندہ اے دے واسطے آکھے آکر ازہب الباس رب الناس ازہب الباس رب الناس وشف انت شافی لا شفا الا شفاؤ کا شفا اللہ یغادر سرکما اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیہ کا میرے آقا فرمان دینے بیمار دے کول بے کے ایک کلمے اپنی زبان تو ادا کریا کر لیکن میرا تیرا معاشرہ انج دا بن چکے آوے ساڑیاں تربیت ہیں کچھ انج دیاں نے اسی بیمار دے کول جاننے
ہیں اینو پوچھنے کی حال ہے یہ اپنی کفیت بیان کر دیں اسی شروع ہو جانے آئیں فلاں بندے نو بھی اے مرض سے او دنیا تو رخصت ہو گیا ہے فلاں بندہ بھی اس بیماری اندر پہ آتے او بھی دنیا تو چلا گیا ہے میرے آقا فرماندے نے مریض نو بے کے تسلی دیا کرو مریض دے کول بے کے ایسیاں گلاں نہ کریا کرو جدے نالے دا دل دکھ جاوے میرے آقا فرماندے نے مریض دے کول بے کے ایسیاں گلاں کریا کرو اے دا دل خوش ہو جائے حوصلے ود جانے اللہ ذوالجلال دی قسم ہے اسی حوصلے ودام نہیں جاندے بلکہ او دے حوصلے جڑے نے اور بھی مزید دبا کے آ جانے آئے جتے انہیں 10 دن زندگی گزارنی ہے وہ 2 دن دا پرونا رہ جاندے ہیں میرے آقا فرماندے نے مریض دے کول بے کے دعا ماں کریا کرو اللہ اینو شفا ماں عطا کر دے میرے آقا فرماندے نے جدو مریض دے کول بے کے اسی دعا ماں کرانگے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ آسمان تو رحمت دے فرشتے نازل کرے گا اے فرشتے تیرے واسطے دعا ماں کرنگے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا 5واں عمل جیڑا ہے میرے آقا فرماندے نے جدی وجہ تو ہے اللہ رحمت دے فرشتیاں دا نزول فرماندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے جدو بندہ قرآن دا علم سکھن واسطے تور پہندہ ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ما من خراجن میرے آقا علیہ السلام فرماندے نے ما من خراجن خراج من بیت ہی آقا فرماندے نے اے طالب علم جیڑا ہے کروں علم حاصل کرن واسطے تور پہندہ ہے اللہ ذوالجلال والاکرام اپنے مقرب فرشتیاں دی ڈیوٹی لگا دیندے نے اے میرے او فرشتے ہو جاؤ اس فیسے جان والے طالب علم دے پیران دے تھلے اے رحمت والے فرشتے اپنے پر بچھا دیندے نے یار کنا مقام ہے اینا دین دے سکھن والے آندہ ہے کنا مقام ہے دین نو حاصل کرن والے آندہ ہے اللہ ذوالجلال دی قسم ہے جدو دین نو سکھن والا بن جائیں گا قرآن نو یاد کرن والا بن جائیں گا قرآن نال محبتاں پیدا کر لیں گا اللہ پھر آسمان تو تیرے واسطے رحمت دے فرشتیاں دا نزول کر دین گئے میاں فرشتے بھی تیرے پرات پیران دے تھلے پر بچھا دین گئے اللہ آکھن گے میرے او فرشتے ہو فلا مسجد دے اندر چلے جاؤ فلا علاقے دے اندر چلے جاؤ فلا مدرسے دے اندر چلے جاؤ ایتے طالب علم کوئی قرآن دی تفسیر پہ یاد کر دیں کوئی قرآن دا علم یاد پہ کر دیں کوئی حدیث دا علم یاد پیا کر دیں اللہ ذوالجلال والاکرام اینا تے اپنی رحمت دے فرشتے نازل کر دیندے نے اے فرشتے پیران تھلے پر بچھا دیندے نے اللہ ذوالجلال دی قسم ایسے واسطے تے آسمان دا رب اعلان کر دیں اللہ فرماندے نے اے لوگ جنہ آکھیا رب اللہ ہیں جنہ آکھیا مشکل کشا اللہ ہیں پھر اے دیتے استقامت اختیار کر لیں دینے تَتَنَزَّلُ عَلَيْهِمُ الْمَلَائِكَةُ میرے آقا فرمان دینے اللہ ایناتے آسمان تو فرشتے نازل کر دینے اللہ تخافو ولا تحزنو فرمایا تو انو کوئی خوف نہیں ہوئے گا کسے قسم دا کوئی غم نہیں ہوئے گا بلکہ اللہ اینانو جنت دیاں بشارتاں دین دینے اس جنت دی بشارت دے رہے جس جنت
جنت دا وعدہ ہے آسمان دے رب نے اینا نل کیتا ہویا ہے اللہ فرماندے نے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ فرمایا اے میں دل نہ چھڑے آجے اے میں غم زدہ نہ ہو جے آجے میں رب تو آڈا دوستا دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی میں تو آڈا رب دوستا میں تو آڈا مددگار میں رب معاف کرن والا میں جنہ انعامات دے میں تو آڈے نال وعدے کیتے نہیں اللہ فرماندے نے قیامت دے دن میں تو انو عطا کر دے مانگا یار چاہنے اگر دنیا دے اندر عزتہ مل جائیں اگر چاہنے اللہ دی طرفوں میرے تے سکون نازل ہو جاوے اگر چاہنے فرشتے منو ڈانپ لین اگر چاہنے اللہ اپنے اینا مقرب فرشتیاں دے اندر میرا ذکر کریں اللہ دے اینا مقرب فرشتے میرے واسطے رحمت دے پر بچھا لیں پھر دنیا دے اندر رہندیاں گویا او عمل کریا کر جنہ عمل دی وجہ تو آسمان دا رب تیرے تے راضی ہو جائے جدو رب راضی ہوئے گا پھر اللہ تینو دنیا اندر بھی عزت عطا کرے گا اللہ آخرت اندر بھی عزت عطا کرے گا جدو رب نو ناراض کرے گا پھر قدم قدم تے او دیاں حکم عدولیاں کردہ نظر آئے گا پھر دنیا اندر بھی او تینو ذلیل کرے گا کل قیامت دے دن بھی ذلت رسوائی تیرا مقدر تے نصیبہ بن جائے گی اس واسطے میں دعوت دینا چاہنا ہے او عمل کر جس عمل دے کیتے ہیں آسمان دا رب تیرے تے راضی ہو جائے پھر دنیا آخرت اندر اللہ تینو کامیابیاں کامرانیاں عطا فرما دے گا اللہ کو دعا ہے جو کو سنیا سنایا اللہ صحیح معنی دے اندر کتاب و سنت دے مطابق عمل کرنے دی توفیق عطا فرما وآخر دعوت